سادہ کاغذ دے اتے اپنی مہر لگا کے دستخط کر کے امام حسن دی طرف روانہ کیتا. کہنے لگے امام حسن جی مہر لگا دیتی ہے, سین کر دیتے نے, پیپر بالکل سادہ ہے, انہاں اتے جیڑیاں بھی شرطاں لکھو گے امیر معاویہ حسن دیاں لکھیاں ہویاں شرطاں نو قبول کر لے گا. یہ پیار نہیں تے اور کی ہے, احترام نہیں تے اور کی ہے. قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. حضرت امام حسن نے اس پیپر نو قبول کیتا, او دے تے صلح دیاں شرطاں لکھیاں. حضرت امام حسن نے جو بھی لکھیا امیر معاویہ نے قبول کیتا. کیوں قبول کیتا؟ اشداء علی الکفار رحماء بینہم, آپس وچ پھلاں دی بہار بن گئے, کافراں لئی ننگی تلوار بن گئے. امیر معاویہ دی تلوار اٹھے گی تے کافراں دے خلاف, امام حسن دے خلاف نہیں. امام حسن کہتے سادہ کاغذ رکھ دیتا ہے, سین پہلوں کر دیتے, مور پہلوں لا دیتی, جو لکھو مینو. آپس وچ پھلاں دی بہار بن گئے, کافراں لئی ننگی تلوار بن گئے. کافر بھی ویکھ کے حیران ہو گئے, جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے. نبی پاک دے صحابہ نے محبت کیتی ہے, شرائط لکھیاں امیر معاویہ نے ساریاں ہی قبول کیتیاں. امام حسن نے امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر کے اپنا امیر منیا. اور سنو, میرے امام حسن نے صلح کمزوری دی وجہ تو نہیں کیتی, بلکہ رب دی زمین تے قتل و غارت نو روکن لئی کیتی. سیدنا امام حسن نے جڑی صلح کیتی ہے تفرقے بازی ختم کرنے واسطے اور امت اسلامیہ دی اجتماعیت واسطے کیتی ہے. سیدنا امام حسن کمزور نہیں سن, بلکہ فوج سی, طاقت سی, قوت سی, اس کے باوجود صلح کیتی اجتماعیت واسطے. صلح کر کے پیچھے پلٹے. امام حسن دا ایک شیعہ کوفی کہہ لگا یا آر المسلمین, اے مسلمانوں نو شرمندہ کرنے والیا. ظالم کوفی شیعہ کہہ لگا اے مسلمانوں نو شرمندہ کرنے والیا. امام حسن فوراً کہہ لگے الآرو خیر من النار, منو آر جہنم دی نار نالوں پسند ہے. اور سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دے اس بہت بڑے قدم اٹھان دی وجہ تو, صلح کرن دی وجہ تو سیدنا حسن نو انعام دیتا. امیر معاویہ نے امام حسن نو انعام کی دیتا 3 لاکھ درہم, 1000 سوٹ کپڑیاں دے جوڑے, 100 اونٹ, 30 غلام سیدنا امیر معاویہ نے تحفہ دیتا. امام حسن نے قبول کیتا اور امام حسن نے اپنے نانا کائنات دے سردار دی اس پشین گوئی نو پورا کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ممبر تے دوران خطبہ فرمایا سی, امام حسن وال اشارہ کر کے ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. میرا بیٹا حسن سردار ہے, میرا بیٹا حسن, نبی پاک نے فرمایا میرا بیٹا حسن سردار ہے. ایک وقت آئے گا اللہ میرے سردار بیٹے دی وجہ تو مسلمانہ دیاں بڑیاں بڑیاں 2 جماعتاں دے درمیان صلح کروا دے گا. پھر سیدنا امام حسن جب تک زندہ رہے امیر معاویہ نال محبت
ते अमीर मुआविया भी इमाम हसन हुसैन नाल मुहब्बत करते रहे। तां मैं मुहब्बत नाल कहना असहाब नबी दे प्यारे साडी अखियां दे हन तारे। उची कह दियो असहाब नबी दे प्यारे साडी अखियां दे हन तारे। सिद्दीक सदाकत वाला फारूक अदालत वाला, सिद्दीक सदाकत वाला फारूक अदालत वाला, उस्मान हया दा पैकर सोना अली शुजाअत वाला। हसनैन नबी दे फुल ने, हसनैन नबी दे फुल ने, हसनैन नबी दे फुल ने कि नहीं फुल, जरा सारे कहो हसनैन नबी दे फुल ने, हसनैन नबी दे फुल ने, हसनैन नबी दे फुल ने, हसनैन नबी दे फुल ने। बाकी जन्नती ने हैं सारे असहाब नबी दे प्यारे साडी अखियां दे हैं तारे।